ہائے، ہائے، ہائے۔ شالا غریب ای نہ کوئی ہووے۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے اماں، کی ہویا ای؟ اے میرا پتر، کے ہووݨا اے تے کی بݨنا، تینوں دسینی۔ دس۔ آ جگا نہیں؟ ہاں۔ 10,000 لیا، میں اکھیں بݨوائیاں۔ اچھا۔ اس کے کم کیتا، میرے بوہے توں بکری وی چھک کے لے گیا۔ اچھا۔ اٹ کے مینوں آہندا 1.5 لکھ روپیہ توں ہور دیوݨا سود دا۔ توبہ، توبہ، استغفار اللہ، معافی۔ میں لیا ای 50,000 روپیہ اپݨی شادی واسطے۔ ہاں۔ تے ہݨ او 5 لکھ بݨائی ودا۔ میں اونوں 3 لکھ واپسی کر چھڈیا، 2 لکھ اوہدا رہندا جے، پھیرا توں پھیرا، پھیرا توں پھیرا۔ مینوں آہندا جھگیاں چھوڑ، میں قبضہ کروں ہاں میں یا جھگیاں سر لکا کے بیٹھی ہاں۔ میں پتر، میں کدے بیٹھاں، مینوں کون رہی۔ اماں جی، رووو نہیں، میرا اک یار ہے رزاق، تے اوہدا دوست ہے لمبردار نال دے پنڈ دا، تے آپاں اوہدے کول چلنے آں۔ ہاں وے گلو پتر، او وی سود تے پیسے دیندا۔ اوئے اماں جی، او تاں سود والے تے لعنت کریندا ہزار بار۔ او میں تینوں اے آہدا پیا، جیہڑا لمبردار ہے نا، غریباں دا بڑا سہارا ہی پیا۔ اے تے مڑ چنگی گل ہے جے غریباں دی بانہہ بݨے تے سہارا بݨے۔ جی ہاں۔ تے میرا پت، میں ہتھ جڑینی آں، مینوں او ملا، مینوں اتھے لے جا۔ چلو پہلے رزاق نوں ملنے آں، مڑو آپاں نوں لمبردار ملے۔ رزاق نوں مل کے؟ ہاں، ہاں۔ تے مڑ اتے مینوں لے ونج، نہیں تے میں فوت ونجݨا تے مکان اس جگے دے کم۔ نہیں، نہیں، ٹینشن نہ لے۔ ٹر۔ او اچھا یار، او ٹریکٹر والے نوں میں کر چھڈیا فون تے لے کے آندا پیا ٹرالا تے لکڑی لدا کے میں گھلدا پیاں تے آرا توں بند نہیں کرنا تے اتھاں ہی رہنا ای۔ تے ہک گل ہور میری نال سن لے، او میری تاں سن لے، صبر تاں کر جا۔ جیہڑی وچوں چج دی کوئی نکلے نا منجی دی ہی پاوا، او توں کڈھنا ہے۔ سارے جیہڑے نا بالن نہیں بنانا۔ چلو ٹھیک ہے، میں گھلنا۔ کی حال حال گھتی پھرنا، خیر ہے؟ او میرے بھرا، تینوں کہندا سدا دی لیا 10,000 روپیہ، میں 50,000 روپیہ لے آئی تے جگے سانوں ذلیل کیتی کھلا۔ سود تے جتے اس تروٹ موئے، شالا دھوڑ اڈو تے منجی نکلوس۔ میرے کول بکری وی لے گیا ای۔ ہن مینوں آہندا 1.5 لکھ دے، نہیں تاں جھگیاں چھوڑ۔ میں کدے جاواں؟ میرا کون ہے تہاڈے سوا؟ تے میرا بھرا، ایندا کوئی حل کڈھ۔ او گلو، میں تہاڈا ہن کی حل کڈھاں؟ جدوں سود تے تسی پیسے لئے آن، میتھوں پچھیا؟ او میرا بھرا، پچھیا تاں کوئی نہیں، پر جیویں جاننا ساڈا کوئی حل کڈھ۔ اے میرا پتر، سارا چک پیا اجڑدا ای آئے، میرے ہتھ جڑیاں نوں ویکھ، میرا کون ہے؟ اللہ یا تسی ہو۔ اماں، ہتھ نہیں جوڑ، گلو بھرا، تہانوں میں لے چلنا مولا بخش نمبردار کولے۔ جی۔ او تاں غریباں دا بڑا خیر خواہ ہے۔ تسی جا کے جس لے ساری گل دسنی ہے تے او اپنے آپ جگے نال نبڑ لیسی۔ ٹھیک ہے جناب۔ چلو ٹرو فیر میرے نال۔ پترو، میں آ جاؤ۔ ٹکر ہی نہیں چنگا لگدا، کیا کراں؟ آ لیو۔ جا وے جگا، تیری دھوڑ اڈے۔ میری بھین جٹی، ضد چھڈ دے، مینوں 10,000 روپیہ ادھارا دے چا۔ میں 10,000 روپیہ ایتھے رکھی بیٹھی ہاں؟ میں تے آپ جانی پئی ہاں سود تے پیسے لین جگے کولے، توں وی وگ جا اوتھے۔ نی میری بھین، اگے میں اوہدے کولوں 5000 سود تے لیا سی تے ہن بنیا پیا 60,000، میں اوہنوں واپس کونی کیتا۔ ہن او نیولے دے منہ والا دیندا بھلا مینوں؟ نی سچی ایں توں، میں اوہدے کولوں 30,000 روپیہ لیا سی تے ہن بنیا ہویا 2.5 لکھ روپیہ۔ تے ہن میں وی سوچدی بیٹھی ہاں، میں جاواں کہ نہ جاواں، دیندا وی ہے کہ نہیں۔ ہاں نی بھین، گل تاں تیری سچی ہے، میرا وی 60,000 ہویا پیا تے تیرا وی 2.5 لکھ۔ ٹھیک ہے، آپاں واپس کونی دتے، ہن پتہ نہیں دیندا ہے کہ نہیں، فیر وی اک واری آپاں کوشش کر تے ویکھیے سہی۔ اوہی میں وی سوچدی پئی آں، دوواں چلدی آں۔ او بی بی سپی، میں تیرے گھرے گیاں تینوں لبھن واسطے، میرے پیسے نہیں واپس کرنے نیں؟ تینوں نہیں پتا، اتوں عید پیا دی، میں ریکوری کردا پھرنا، توں ایتھے وڑ کے بیٹھی ہوئی۔ لگیا میرا بھرا، میں تاں تیرے کولوں ہور پیسے منگوں سی، توں اگلے منگن آ گیا۔ اچھا چلو کہ سانوں 4 دناں the time دے دے، 5000 ہور نال رلا لویں۔ اکھے 5000 ہور دے چا، یرقان والی بھیڈ آ۔ 60,000 روپے دا بندوبست کر، میرے لو گھر ویچ، میرے لو بال ویچ، مینوں پیسے چاہیدے۔ او توڑی والے ٹرالے آ، تیرے لئی 2.5 لکھ روپیہ ہویا پیا ہے۔ توں کیوں نہیں پیا دینی؟ پیسے دے مینوں۔ او سود والی رتی مرچ آ، اک رتا سوٹ پا کے کنا سوہنا لگدا پیا ایں۔ واہ وے تیریاں مچھاں۔ توں نہ ہوندا تے اسی بھکھ مر جاندے۔ باقی رہ گئی تیری پیسیاں دی گل۔ میں تینوں پیسے چھیتی موڑ دیساں تے اک 50,000 مینوں ہور دے جا۔ میں تیرے نک تے مک نہ ماراں، آ پھینی آ۔ میں تینوں پیا آہنا میرے پیسے دے۔ پیسے نہ دتے، میں دادی جھپے دے نا مکان تے قبضہ کردا پیا تے تیرے تے وی کر لینا۔ میں آہدی قبضے شبضے رہن دے، تیرے پیسے موڑ دیساں۔ میں تینوں 2 دیہاں the time پیا دینا، میرے 2 دیہاں پیسے موڑ دیویں۔ نہیں تے ایتھے کجھ ہور ہو جانا اے، مڑ توں ویکھسیں میرے نال ہویا کی۔ تے توں وی آ چھلی سگوں، میرے پیسے دا بندوبست کر، کسے نانکیاں توں منگا یا دادکیاں کول منگا، 2 دن تہاڈے دوواں کول ٹائم ہے۔ جے پیسے نہ ملے تے میں تہاڈے نال او کرساں، تسی ہتھ لا لا تے ویکھسو جے اگے کیتا کی۔ ٹھیک ہے جگا بھرا، جا توں۔ جا۔ میں مار کے تینوں مکا سٹساں، سپنیاں جیہیاں نہیں۔ سن لیا ای؟ او سن لیا اے، مگرا لے۔ اے ہلکے کتے آلی کار پے گیا بے، 2 دن بعد مڑ آ جاسی۔ اچھا، یعنی کہ پورا پنڈ سود لئی بیٹھا ہے۔ جی ہاں۔ او تہانوں حیا تے غیرت نہیں ہوندی سود لون لگے، ہیں؟ او سود نہیں لینا چاہیدا ہوندا۔ سود دیون والا وی تے سود لون والا یک برابر ہوندا ہے۔ انہاں دی کوئی بخشش نہیں اگلے جہان۔ ایہہ سب تاں مجبوری ہوندی ہے جی۔ مجبوری ہوندی ہے، کوئی کم کار کر لیا کرو۔ ہن مینوں ایہہ دس بھئی توں کنے پیسے لئے ہن؟ 50,000 روپے۔ حیاتیاں، حیاتیاں 50,000 لیا تے بن کتنا گیا؟ او لمبردار صاحب، 50,000 روپیہ لیا تے ہن بن گیا 5 لکھ روپیہ۔ 3 لکھ واپسی دے چھڈیا ہے۔ او میرا سردار 2 لکھ نوں مڑ سود لگا کھلا ہے تے ودھائی جاندا دیہاڑی دیہاڑی چ کم ایہدا۔ ہائے، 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 ہائے۔ کی آہندا پیا، بقایا پیسے مڑ سود دبی آوندا ہے۔ او تہاڈے نال ہووے تے چنگی ہے۔ ہن رگڑیندے پئے ہو نا۔ اوئے اماں، او توں کنے پیسے لئے ہن؟ وے میرا پتر لمبردار، میں لیا ای 10,000، جیہدے وچوں 1.5 لکھ اس بقایا میتھے لایا، بکری وی چھک کے لے گیا، ہن ہتھ تے بے ایمان، میں کدھر جاواں تیرے ہوندیاں، میں مراں، میں مراں۔ اوئے اماں نہ رو، تیرا بھلا ہووے۔ او تیرے پیسیاں دا حل آپاں کر لینے آں، ٹینشن نہ لے۔ او جانے تے میں جاناں۔ جیہڑے آئے ہن، اے ایویں رگڑیندے وتن۔ او تسی نوجوان ہٹے کٹے ہو، او سوداں نوں منہ مریندے ودے ہو۔ اکھ لعنت ای۔ چودھری صاحب، غلطی ہو گئی ہے۔ اے میری جان چھڑواؤ، تہانوں اللہ دا ناں ہے جی۔ تیری جان چھڑائی ہے۔ چل اٹھیا پراں۔ وے پتر نمبردار، آ ویکھیں، میں ماتا ہاں، ہتھ جڑینی آں، یا تاں اللہ نال آس اے یا تیرے نال۔ توں چنگا کر، پورے چک دی لاج اے تے اے سوال اے، من لا، ساڈے سارے چک آلیاں دا جیہڑا نا، توں مشکل حل کر چا۔ اوئے اماں، ہتھ نہ جوڑ، ہتھ نہ جوڑ، میں نہ شرمندہ کر۔ میں ہک وار تہاڈی چنڈ چھڑا دینا۔ تے ہٹ موڑے سود لون کو وگ گئے، تے اس گل دا ذمہ وار کیہڑا؟ میں ذمہ وار ہاں۔ جے ساڈا نک کن ہویا تے اساں ایہدا ناں ہی نہ لساں، اسی اڈے منہ ہی نہ کریساں۔ ہک واری تاں ساڈی جان چھڑا۔ اچھا، او جیہڑا سود دیندا ہے، او رہندا کتھے؟ اتھاں ہی رہندا ہے۔ ہاں۔ دو چھوہر دبئی گھلی کھلے۔ ہاں۔ تے اس توں پچھے اتھوں بھوئیں لئی کھلے گڈن آلی۔ تے اتھاں ہی ساریاں نوں اس ولّا گھتے ہوئے۔ ایہو دا دبئی بنیا پیا تے اتھوں کمائیندا پیا تے اتھاں ہی کھاندا پیا۔ ہن ٹائم نہ ضائع کرو، اٹھیو میرے نال چلو۔ آپاں اجو وائی دودھ دودھ پانی پانی کرنے۔ اے تیریاں حیاتیاں ہوون شالا۔ آ جا منشی اوئے۔ پیسے کڈھ۔ کوئی نہیں۔ او 6 مہینے ہو گئے، توں لکھ روپیہ لیا تے 8 لکھ تے 30 ہزار روپیہ ہو گیا۔ تیتھوں دتے نہیں پئے جاندے۔ اج سوہانی دے زیور چا لے۔ او وی کوئی نہیں۔ میں ہن تینوں 2 دیہاں the time دینا، او ٹائم دے چکراں چ بکری چھڈ کے لئی جانا تے 8 لکھ تے 30 ہزار روپے 2 دیہاں چ کر لے، میں مار مار الو بنا دیساں۔ او بڑیا دے دیتا ہے۔ اوئے آئی نہ کر یار۔ ارے مار۔ اے ایدھر آ، انہاں دے گھرے جانی، میرے گھرے موت پوندی نے۔ اکا اکا ساڈی بکری آہی، اوہی لے گیا۔ ہور لے لے اوہدے کول پیسے۔ اوہدا گھر کیہڑے پاسے؟ جی؟ اوہدا گھر کیہڑے پاسے؟ نال ہے جی۔ اچھا۔ جی ہاں۔ آ بازار مڑدے سار نال ہے؟ ہاں جی۔ تسی ایویں کرو۔ جی ہاں۔ جنہاں جنہاں پیسہ سود تے لئے انہاں دے کولوں۔ ہاں جی۔ او ساریاں تسی آ گھرے وہا پاؤ۔ جی ہاں۔ ہن میں لے کے تہاڈے گھرے آ جاساں۔ ٹھیک ہے۔ جو میں آکھی جاواں، تسی آکھنا بالکل ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بالکل ٹھیک ہے۔ تے انجا کرساں۔ ہاں، تسی ٹپو، تہاڈا گھر کیہڑے پاسے؟ آ نال۔ چلو جاؤ۔ جاؤ، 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 چھوڑو پرے۔ آ جاؤ بھائی۔ ہن او جانے تے میں جاناں۔ او بھائیا، کھلوویں، کھلوویں۔ یار، جگے دا گھر جاواں، جگے دا گھر کیہڑا؟ جگا سود خور میرا ناں ہے، پورا پنڈ جاندا، پتہ نہیں توں کیوں نہیں جاندا؟ حیاتیاں، حیاتیاں۔ آ سود دی سمیل تیرے چ بڑی آندی پئی ہے۔ ایہہ میرا کوئی کمال نہیں، سود دیاں کمالاں۔ جیہڑا سود کھاوے، کشبوواں بوواں چھڈدا جاوے۔ ٹھیک ہے۔ اچھا یار۔ ہاں جی۔ کنا کو سود دے لیندے ہو نا؟ سود میرے کول جنا کوئی مرضی منگے، 10 توں 15 لکھ تاں میں جیب دے وچ رکھنا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اگر جے میں تیرا کاروبار ودھوا دیواں، مڑ منے؟ چنگی گل ہے، رل کے کھاساں۔ میں نال دے پنڈ دا نمبردار ہاں۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ ایہہ مولا بخش تیرا ناں نہیں؟ میرا ناں مولا بخش ہے۔ واہ بھائی واہ، ناں تیرا سندا رہندا، ہاں۔ اور تیرا میرا میل نہیں نا کدائیں ہویا۔ اک پاسے نا، ہاں۔ بڑا بھارا سودا تینوں لا دینا۔ ہاں، ہاں۔ گھٹ توں گھٹ روپیہ توں لا دیویں نا 20 لکھ۔ ہاں۔ تیرے سود سمیت کروڑ بن جاونا۔ ایہہ گل نہیں کوئی نہیں، توں 20 لکھ روپیہ پھڑ تے کروڑ بنیا۔ ادھو ادھ کر لیساں تے اتھے اپنی زمیناں ہی زمیناں ہوسن۔ ہے جا؟ ہور؟ مڑ ایویں کر، پیسے مینوں پھڑا، تینوں میں سودا کراواں۔ تے آ پھڑ پیسے، ہاں۔ توں کرا میرا سودا۔ ہو جا، اے آ پھڑ۔ تیرا بھلا ہو جاوے، ڈھائی ہتھی ہووی کے۔ آ میرے نال۔ چل۔ آ جا۔ آ جا۔ نی جٹے، ہاں۔ پریشانی نہ لا، نمبردار گیا اے اوہدے گھر۔ اج کوئی نہ کوئی حل چنگا نکلسی۔ ایہدے وچ ساڈا فائدہ ہوسی، پریشان نہ ہووو۔ دادی، کوئی نہ کوئی حل تے نکلے نا۔ اوئے، ایدے آ، نزلے دی ماری ہوئی آ۔ بڑے نے کدے چھکی بڑا، پر دفع کر، چھڈ دے۔ ایہہ میرا صدقہ ہے، صدقہ دیواں بھئی، ایہہ سود چ آئی کھلوتی ہے۔ ہاں، لئی کیندے کولوں اے؟ ایہہ لے کے آ راجو کولوں، آ نائیاں دے کڑچھے دے منہ والا۔ اچھا، راجو کیہڑا ہے؟ آ بیٹھا آ۔ او رو نہ میرا پتر، رو نہ۔ بکری تیری ہے؟ ہاں جی۔ بکری پر منہ تے مار دے۔ ایلا۔ بھاگ بکری۔ او انج آندی پئی گھرے، بھاگ جا۔ اچھا، ایتھے بڑا کیا دے؟ جتھے مینوں لیائی بیٹھا ہے نا، ہاں۔ انہاں ساریاں میرے پیسے دینے، میں انہاں کول منگدا پھرنا، دیندے نہیں پر لعنتی۔ بے فکر ہو جا، آپاں ہن ویسے نہ ہتھ مارنی، ساری زندگی یاد رکھسیں۔ اج ایہہ ببر شیر دیا پترا، اج ایتھے مل پا دے۔ نمبردار تیرے موڈھے موڈھا لا تے کھلا ہے۔ ہاں جی۔ توں سر چک تے رکھ۔ میں چکی کھلوتا۔ ہاں۔ اچھا بھائی، توں کنے پیسے لئے نمبردار کولوں؟ اے میرا سردار، ایہدے کولوں لین میں 50,000 روپے۔ بس چپ کر، سمجھ مینوں آ گئی ہے۔ اک منٹ چپ رکھ۔ اے پورا پنڈ ہے نا، اے پورا۔ ایہدے تے بنائی آؤ سارے پیسے۔ چھڈ دے اس گل۔ اے پورا پنڈ سارا اپنا ہونا۔ اک منٹ۔ ہاں ہاں۔ انہاں بڑے پیسے کھادے ہوئے نیں، لعنتی دیون دا ناں نہیں پئے لیندے۔ آ اگے کھلوتا ای۔ آ حاجی شیر دا ٹال۔ آ پھڑ۔ پھڑ، پھڑ۔ پھڑ لے جی۔ آ پھڑ۔ اے کی کیتی جانا، کاپی چوں ڈٹا کھان؟ میرا مسئلہ ہے۔ اج اے ببر شیر نہیں رساں تیریاں۔ آ پھڑ کاکی۔ تہاڈے تے 20، 20، 15 ودھ وگ گیا نا، سانوں ٹینشن کائی نہیں ہے۔ اے لے پھڑ چھورا۔ واہ جی واہ۔ او خیر ای۔ اے لے۔ سارے پیسے ٹھیک ہے نا؟ جی۔ میرے راہندے نے؟ ہاں جی۔ ایندے کتھوں راہندے نیں، انہاں تے دینے نے۔ توں مائی لین پیسے؟ کوئی نہیں۔ ٹھیک ہے، تہاڈے راہندے نا؟ ہاں جی، انہاں دی بکری ہے۔ پیسے کڈھ ہور۔ کڈھ، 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 منٹ مار، منٹ مار، منٹ مار۔ آ یار۔ اک واری آ رکھ لا۔ باقی مڑ وی آپاں لا لینا حساب۔ بسم اللہ، جی داتا دوبارہ تبرک پلائیندا۔ اچھا۔ کوئی کاپی پنسل ہے ہور؟ کاپی پنسل کوئی؟ او جی، ایندے دا حساب کر لے، میرے کنے کنے بندے پئے۔ ہائے، ہائے، بڑی حساب بنا لینے آں، ٹینشن نہ لے۔ اے ہن سارے دے پیسے آ گئے نا؟ جی ہاں۔ جی آ گئے۔ آ موبائل وی توں رکھ لے۔ او تہاڈا کھاتہ پورا ہو جاسی۔ جی ہاں۔ تسی اس بندے کول پیسے لائے ہن۔ ہاں جی۔ سود تے۔ بالکل۔ سود ودھا ودھا تے ودھا ودھا تے کم اگاں ٹپا گیا۔ ایہہ گل ہے جی۔ ایویں گل ہوئی ہے نا؟ ایویں دیندے نہیں ہے تے ودھدے گئے۔ ودھدے گئے۔ ایہہ ہن آپاں گھٹائیندے چلنے آں۔ او کیوں مجو آ؟ او جھوٹ آ۔ او میری اکھ چ اکھ پا تے بہہ۔ او بیلی، رنگ ہی بدلی بیٹھا، خیر ہے؟ او میرا 20 لکھ روپیہ ہی منڈی کھلوتا ہے۔ اتوں مجھے ہی میں نہیں سدی جانا ہے، تے میرا موبائل وی اگاں دے دتا ہے۔ میرا بھرا بڑا حساب لا لینا، بے فکر ہو جا، تینوں بڑے منافع ہوسن۔ میرے دل نوں اے روگ جا پیندے پئے۔ ایتھے آ نا، ایتھے تے آ۔ بہہ تے دساں کنے پیسے بندے۔ بہہ جا، بہہ جا۔ گل ہی کوئی نہیں، آپاں بہہ جانے آں۔ ہاں۔ اچھا میرا بھرا، مینوں ایہہ دس، توں پورے پنڈ نوں نتھ پائی ہوئی آ، لکھ لعنت تے بس چا کر ہن۔ ایہہ وے جیویں کانے دے گل چمڑیا کھڑا۔ توں تے پورے پنڈ نوں نتھ پائی ہوئی اے۔ ہاں۔ کسے نے 5000 دے چھڈیا۔ ہاں جی۔ سود لا لا کے لکھاں چ کم ٹپا دتا۔ ہاں۔ ایویں گل اے؟ ایویں، ایویں۔ مڑ گھراں تے قبضے کردا ونا۔ قبضے مڑ کرنے جدوں دینے نہیں نا۔ ہاں۔ اک واری بوہے تے کوئی بھین بھرا آ جاوے ادھارے پیسے لون واسطے، تے بندہ آکھے لے جی میرا بھرا آ، لے جا بھرے تاں میں ایویں دے چھڈیں۔ جیہڑا بندہ سود لیندا نا، او کوئی حرام خور بندہ ہوندا تے پورے جہان دا لعنتی بندہ ہوندا اے۔ او توں انسان ہے کی ہے؟ ہیں؟ بس مولا بخش۔ بس کی؟ اگلی گل کر، توں انسان ہے؟ میں کوئی انسان نہیں۔ او توں غریباں دا خون پیتی کھڑا ہے، ہیں؟ او ویکھ تے روندے بیٹھے۔ انہاں دے گھر ہک ڈنگ دا ٹکر پکدا ہے، ہیں؟ ہک ڈنگ دا نہیں پکدا۔ توں جیہڑا ہے، الٹا سود ٹھوکی آؤنا ہے۔ میں تہاڈے گھر تے قبضہ کر لیساں، میں تہاڈے بھانڈے چا کے باہر سٹساں چا، میں تہاڈے دھیاں تے قبضے کر لیساں، میں تہاڈے بھیناں تے قبضے کر لیساں۔ او توں بنیا ہویا ہے؟ بس مولا بخشا، اے گلاں کر کے توں میرا ضمیر جگا دتا۔ اے اس نیک مہینے دے وچ اس بڈھڑی دے میں مکان تے قبضہ کرن لگیا۔ اوئے اوندے نال میں لڑیا، اوندے نال لڑیا۔ اور مینوں تے عورتاں دی عزت کرنی بھل گئی سی۔ لیکن میں اللہ کول ہی معافی منگنا تے تہاڈے کول ہی معافی منگنا۔ اور جیہڑے میرے پیسے گئے نے، میں اے وی بھلنا۔ تے جیہڑے میں انہاں نوں دے چکا، میں دوبارہ نہیں لیندا۔ او میں اللہ دے اگے کی منہ وکھاساں؟ اے ڈرامہ بازی میرے کول نہ کر۔ میں ساری دیہاڑ بندے چارنا بندے۔ تیرے واسطے ہن کم اے بندا ہے، چپ کر تے بوری بسترا بنھ تے پنڈ دے وچوں باہر نکل جا۔ تیرے والا جیہڑا احاطہ ہے نا، او میں ویچ کے او وی انہاں نوں دیونا ہے، کیونکہ اسی آپدے پنڈ دے وچ لعنتی تے بے غیرت بندہ نہ میں کدی آپدے پنڈ چ رہن دتا ہے، تے نہ میں ایس پنڈ چ رہن دینا ہے۔ توں چپ کر کے اتھوں نکل جا، راہ چنگا جاسے۔ او مولا بخشا، او میں آپدے آپ نوں مٹا دتا ہے۔ اوئے ہن مینوں ایتھے بیٹھا رہن دے۔ جے میں بھانڈے چک کے کسے ہور پنڈ گیا، او کوئی دروہیاں دروہیاں کرسن نا، کتا سود خور کدوں آ گیا۔ او مینوں ڈالے پوا دے۔ او تینوں ڈالے پواون یا نہ پواون، تینوں میں لتاں ایتھے پاواں ہی پاواں۔